إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ واجب الاحترام سامعین محترم، ماشاءاللہ رات اپنے اختتام دی طرف رواں دواں ہے، بلکہ بالکل قریب ہے۔ علماء کرام نے اللہ دے فضل نال کسے چیز دی کمی نہیں رہن دیتی۔ قرآن و سنت دی برخا ساری رات برس دی رہی ہے۔ برادر مکرم حافظ محمد ہارون یاسر بگوی حفظہ اللہ، حضرت شیخ عبدالرشید صاحب حفظہ اللہ اور انہاں دے رفقا جس ذوق محبت دے نال ہر سال اس بزم نو سجاندے نے، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے۔ میں چاہندا سا کہ چونکہ رات اختتام دے قریب ہے، شیر پنجاب حضرت مولانا منظور احمد حفظہ اللہ اور مجاہد اسلام حضرت حافظ محمد یوسف پسروری حفظہ اللہ تشریف فرمانے، میں چاہندا سا کہ میں اپنا وقت انہاں نو دے دیندا، لیکن مینوں ساتھیاں کیا کو 2-4 مکے مدینے دیاں گلاں کر دیو تے میں انشاءاللہ بطور حصہ، چونکہ صرف تہاڈی زیارت کرنا مقصود اور حضرت حافظ صاحب دے آرڈر حکم تے حاضری لگوانا مسعود، ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور کرنا، 1-2 آیتاں سن لو اور مکے مدینے دی بڑی پیاری بات اللہ دی توفیق دے نال تہانوں پتہ ہے مکے دی ہر گل ہی پیاری ہے تے مدینے دی ہر بات ہی اعلیٰ تے افضل ہے۔ قرآن پاک نے نا رب العالمین نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے ان اول بیت، اچھا جاندیاں میرا خیال ہے جاندیاں آندے نے اخیر نہیں پیڑی کرنی چاہیے، اخیر چنگی ہونی چاہیے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس کعبۃ اللہ دا تذکرہ فرمایا جنوں جناب خلیل اللہ علیہ السلام نے بنایا، اللہ دے کارنوں تعمیر فرمایا اور اس کارنوں اللہ ذوالجلال والاکرام نے آباد کرنے واسطے اپنے پیارے خلیل علیہ السلام نو آرڈر فرمایا، وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ یَأْتُوکَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ یَأْتِینَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِیقٍ۔ اے میرے پیارے خلیل جی کار بنا دیتا ہوں اس کار نو آباد کرنا، اے عرشاں والے ربا میرے واسطے آرڈر تے حکم کیے۔ رب العالمین فرماندے نے پیارے خلیل آواز دے ہونا، یا اللہ جنگل بھی آبان ہے، ہر پاسے پہاڑ ہی پہاڑ نے، اللہ پہاڑاں دے اندر میں آواز دے دیاں گا، میرے شاہ میری آواز نا پہاڑاں دے
اندر دب کے رہ جائے گی. اللہ آواز تے میں دے دیا, میں تے وعدہ کر چکا ہاں جدو تساں فرمایا سی اسلم تے میں وعدہ کر چکیا ہاں اسلم تو لرب العالمین. مالک میں تے وعدہ کر چکا ہاں فرما برداری دا. اے عرشاں والے آرڈر تو آڈا چلنا, حکم تو آڈا چلنا تے میں منن واسطے تیار ہاں. پر مالک چار چفیرے پہاڑی پہاڑ نے, میری آواز کتھوں تک جائے گی؟ وہ 2-4 مربعیاں تک جائے گی, بہتی نہیں تھی کہ 2-4 کلیاں تک نہیں, مربعیاں تک, کلومیٹراں تک چلی جائے گی. یا اللہ میں آواز تے دے دیا کتھوں تک پہنچے گی؟ فرمایا خلیل تواڈے سوچن والی گل نہیں, آواز دینا تواڈا کام ہے اور قیامت دیاں دیواراں تک آن والیاں دے کناں تک پہنچانا عرش والے رب دا کام ہے. اور اللہ ذوالجلال والاکرام نے پہنچائی. سبحان اللہ, اللہ ذوالجلال والاکرام نے اس آواز نو پہنچا جدے جدے کنی پئی تے جنے جنے لبیک زبان تو آکھیا نا اونے رب دے کر دی حاضری دے کے ہی رہنا ہے. رب دے کر دی بولو حاضری دے کے ہی رہنا ہے. لیکن دل دی اندر پورا اطمینان ہوئے, اللہ دی رحمت تے قابل یقین تے آسرا تے سہارا ہوئے. اور جدو بندے دا پورا اعتماد اپنے رب دی ذات تے ہوئے نا تے پھر ایدکاں جڑا ویکھیا دے نا لیبیا دا ایک نوجوان عامر ایئرپورٹ تے آیا, کاغذات دے اندر کو مسئلہ ہویا, ٹھیک کران واسطے گیا, جہاز کلوز ہو گیا, جہاز اٹھ گیا. انہیں آکھیا جہاز اٹھ گیا, ہن اگلے سال قسمت ازمائی کری. انہیں آکھیا میں عید کہیں جانا ہے. انہیں آکھیا جہاز اٹھ گیا. انہیں ہے کیڑا پہلے دن اڈیا اٹھتے ہی رہندے نے, میں عید کہیں جانا ہے. تھوڑی دیر گزری, 10 منٹ گزرے, جہاز دے اندر کو فنی خرابی پیدا ہوئی. جہاز نو واپس اتاریا گیا, ایئرپورٹ تے لے آندا گیا, او دی فنی خرابی نو ٹھیک کیتا گیا. انہاں کیا تیری ایک سواری رہ گئی ہے, اونوں بٹھا لے. کہن لگا میں جہاز دا دروازہ ہی نہیں کھولنا. کہن لگے اچھا مرضی تے تیری. جہاز دوبارہ اڑ گیا. انہاں کیا ہن تے گھر ٹر جا, ہن تے دوجی وارا آ کے ٹر گیا تے تینوں نہیں بٹھایا. انہیں آکھیا میں عید کہیں جانا, میں عید کہیں جانا. سبحان اللہ. ادھروں میرے مالک دیاں تقسیماں نے. تھوڑی دیر گزری, جہاز اندر دوبارہ خرابی پیدا ہوئی, انہوں دوبارہ ایئرپورٹ تے لے آندا گیا, ٹھیک کیتا گیا. انہیں ہلے ہن اڑا لے. انہیں آکھیا ہن ادوں تک نہیں اڑے گا جب تک عامر نوجوان وچ نہیں بھوے گا. انج کھڑے پہ اپنے رب دے, اپنے مالک دے سامنے انج ترلا تے منت بھی کریا کر. اور مولانا فرمایا کر دے سن اللہ مدت گزریا سکھ دیا نو, اللہ مدت گزریا سکھ دیا نو, جوگی سانگ بنان نو جی کر دے. اور تیرے گھر دے دوالے نس نس کے, تیرے گھر دے دوالے نس نس کے, ساڈا پھیریاں پان نو جی کر دے. تقسیم ہے نا رب دی. ایدکاں اسی شیر پنجاب مولانا منظور احمد, حافظ محمد یوسف پسروری, مولانا ہارون یاسر بگوی, تیرا کی نام ہے, عرفان یزدانی, اللہ نے مدینے کٹھیاں کر دے. بلوچ صاحب, بلوچ صاحب, بلوچ صاحب ماشاءاللہ, اللہ نے کتھے مکے کٹھیاں کیتا, مدینے کیتا, پھر قسیم کیتا. قسیم راتوں رات رب لے گیا تے واپس لے. اوے میرے مالک دی تقسیم دعا کرو ہاں اللہ ساریاں نو کٹھے ہی لے جائے. اینے کو بندے تے ایک جہاز چوں وادو نے, اللہ دے فضل نال دعا کرو ساریاں نو کٹھیاں لے جائے.
اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تہاڈی کانفرنس ماشاءاللہ ندائے اسلام اللہ انہوں سلامت رکھے تے سدا شاد اور آباد رکھے میں حیران ہاں مینوں ہن تھوڑی دیر پہلے سعودیہ تو ایک فون آیا ساڈے بڑے پیارے بھائی عبدالشکور حفظہ اللہ کہن لگے اسی بھی بیٹھ کے سنن رہے ہیں تو اللہ دی توفیق نہ کتھے کتھے تمہاں بھائیاں نے تکبیر نعرہ تکبیر ہاتھوں کو بلند کر کے جنہوں نے رب نے ہاتھ دیا وہ بلند کر کے نعرے کا جواب دے نعرہ تکبیر مرکز نداء اسلام عظمت مرکز نداء اسلام شان مرکز نداء اسلام استاد محترم حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب بلے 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 ہاں جی اینج دے جو بچے جس جامعہ جس ادارے اللہ انہاں شہبازاں نو سلامت رکھے زندہ رکھے اوے ہونتے آمین کہہ چھڑو ہاں توجہ کرے میں گل مکان لگا ذرا او ادھے گھنٹے والی مکان والی نہیں بھی ہن مکان لگا گل مکان لگا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمراں نگان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگے آئے شاعر نے اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے تے گل بڑی پیاری کی تھی لکھاں پاپ کما بیٹھاں حج کر کے لکھاں پاپ کما بیٹھاں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے ہن پلہ چک کے کعبے دے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے اور میں قربان جاواں پھر بندہ جدو اپنے مالک دے گھر دیاں حاضریاں دے لیندا رو رو کے مالک نو منان دی کوشش کردا سر سجدے اندر رکھ کے اپنے خالق دیاں تعریفاں کردا اور میں کہا کرنا وا کوئی شک نہیں اے دے اندر سجدہ تے کھڈیاں دا بھی مسجد دا سجدہ سجدہ تے نداء الاسلام دا بھی سجدہ اور سجدہ تے کاموں کی تے گجراں والے دی مسجد دا بھی سجدہ اے سارے سجدے ہے تے مالک دی رضا واسطے نے پر اس سجدے دی عظمت دے کیا کہنے جڑے کعبۃ اللہ دے ویڑے دے سجدے نے اونا سجدیاں دی عظمت کچھ اور ہے اونا دی بہار کچھ اور ہے جدو بندہ اپنے مالک دی رحمت نو سمیٹ کے جدو طواف وداع کرن لگ دائے تے پھر واپسی دا ارادہ کر دا بڑے بڑے آندے پیتے پانی ہو جاندے نے اور عجیب دل دی کیفیت ہوندی ہے مولا نالے کعبۃ اللہ دیاں زیارتاں کر رہے نے نال اپنے مالک دے سامنے نکیاں نکیاں ہولی ہولی راز و نیاز دیاں گلاں کر دینے اللہ شاہد ہن میتھوں آیا نہیں جانا اللہ شاہد ہن میتھوں آیا نہیں جانا بڑھا
बदन होया कमाया नहीं जाना जहाज़ां दा खर्चा बनाया नहीं जाना पर ए छिंदा दिल भी मैथों मनाया नहीं जाना मेरे रब्बा अजीब इस दिल दी कैफियत गरीबी अमीरी नू ए वेखदा नहीं गिना नो फकीरी नू ए वेखदा नहीं आजादी असीरी नू ए वेखदा नहीं करां की पैंची पिंजरे पाया नहीं जाना करां की पैंची पिंजरे पाया नहीं जान इंज मालिक दे सामने जदों बंदा आजजी नाल इनकिसारी नाल मुहब्बत नाल प्यार नाल ओदा दरवाज़ा खटखटाए रब्बुल आलमीन मुल जरूर पांदे ने ओए मुल ते असी एक दूजे दा पा देने आ कोई स्पैशल बंदा चल के जाए असी मुल पा देने आ यार स्पैशल चल के आया ते ओ ते सारी कायनात दा दाता सारी कायनात दा खालिक एक गल मैनू याद आई गल मुकाइए साडे एक बड़े प्यारे खतीब सन कारी इस्मतुल्लाह ज़हीर रहमतुल्लाह अलैह वो एक बात सुनाया करते सन कि एक पिंड दा चौधरी ना इंज बैतुल्ला दे सामने दरवाजे दे खड़ा है ते अपना आंदा अरबी दुआवां और जनाब बड़े बड़े कुरान और हदीस दियां दुआवां उन्हां दा अपना प्यार मुहब्बत रोबे लेकिन हर बंदे दा अंदाज अपना इंज काबातुल्ला दे सामने खलो के कहन लगा रब्बा असी जिमीदार हाँ दुनियादार हाँ डेरेदार हाँ साडे डेरे ते कोई चल के आ जाए ते असी ते दुश्मन नू भी माफ कर देने आ पता नहीं तेरे डेरे दे की उसूल ने जदों इंज बंदा मालिक दा तरला करदा अल्लाह रहमत फरमांदे ने अल्लाह मैनू तुहानू किताब व सुन्नत नू समझ के